بابا جی، کنی دیر ہو گئی تہاڈی خدمت کردیاں، میں کدوں وڈا بابا بننا اے؟ اگے آ۔ جی بابا جی۔ تھلے بہہ۔ لو بابا۔ بابا بننا ای؟ ہاں جی۔ او جدوں 85 سال دا ہو جائیں گا، بابا بن جائیں گا، اسی ایتھے بابے بنان ڈئے؟ پچھے آ۔ اچھا بابا جی۔ گھٹ۔ چنڈی سائیں۔ بابا جی۔ بابا ڈوئیاں آلا۔ بابا ڈوئیاں آلا۔ اوئے جیوندیاں آلا، موئیاں آلا۔ بابا ڈوئیاں آلا۔ بابا ڈوئیاں آلا۔ اوئے ہسدیاں ہوئیاں آلا تے روئیاں آلا، بابا ڈوئیاں آلا۔ بابا ڈوئیاں آلا، بابا ڈوئیاں آلا۔ پتر، بابے بنن لئی بڑی تپسیا کرنی پیندی۔ اوئے گندیاں رہنا پیندا۔ ہاں۔ مٹیاں پانیاں پیندیاں نیں، کوڑیاں تے بہنا پیندا اے، فیر جا کے جنات کتے واقف بندے نیں، فیر کتے آ کے کول کول ساڈے چڑیلاں بہن لگ پیندیاں نیں۔ اوئے اپنے چ بوواں پا، بوواں پا۔ بابا جی، ایہہ چڑیل کنج پھڑی دی اے؟ پتر، چڑیلاں پھڑی دیاں نہیں۔ ہاں جی۔ جیہدے نصیب دیاں چڑیلاں ہون، اوہنوں ٹکر جان۔ جیہڑی تیرے نصیب دی چڑیل ہوئے گی، تینوں مل جائے گی۔ اور توں کلا نہیں لین جائیں گا، تیرے پنڈ دے کئی بندے تیرے نال جان گے، تیرے سر تے سہرا بنھ کے لے جان گے۔ توں اپنے نصیب دی چڑیل آپ اپنے گھر لے کے آئیں گا۔ اچھا بابا جی۔ ہاں۔ بابا ڈوئیاں آلا بئی، بابا ڈوئیاں آلا۔ بابا ڈوئیاں آلا۔ بابا جی، بابا جی، بابا جی۔ کی گل اے ڈانسر مریدا، خیر تے ہے؟ بابا جی، جواب ہو گئے ہر تھاں توں بابا جی۔ اچھا جی۔ بابا جی، جتھے وی گئے اوتھوں جواب ہو گئے بابا جی۔ ایدھر آ کے دس، کتھوں جواب ہوئے نیں؟ جی بابا جی۔ سارے پاسوں جواب لے کے تے بابے ڈوئیاں آلے کول آ گئے، بابے ڈوئیاں آلے کول آ گئے۔ پہلے مرنا سی میرے کول، ہن دس کی ہویا ای؟ بابا جی۔ ہاں۔ میں جس ڈاکٹر کول وی گیا، اوہنے مینوں جواب دے دتا۔ ڈاکٹراں نے جواب دتے؟ ہاں جی، حکیماں نے جواب دے دتے بابا جی۔ تیرے گھر آلیاں نے تینوں جواب دتے، تیرے محلے آلیاں نے تینوں جواب دتے؟ ہاں جی بابا جی۔ اوئے جتھے کم کرنا سی، اوہناں نے تینوں جواب دتے؟ جی بابا جی، اوہناں نے جواب دے دتے۔ تے ہن بابیاں کول آیا؟ بابا جی، ساڈے ذائقے بنھ دتے نیں کسے نے۔ ذائقے بنھ دتے؟ ہاں جی بابا جی، جے اسی کڑاہی منگا کے کھواندے آں تے بابا جی سانوں اوہدا ذائقہ نہیں آؤندا۔ کیہڑی کڑاہی کھانا؟ ریت آلی کھانا، سیمنٹ آلی کھانا، گوہے آلی کھانا؟ کسے کڑاہی دا کوئی ناں نہیں ہے؟ ناں دس کڑاہی دا۔ بابا جی، چھوٹے گوشت دی، چھوٹے گوشت دی۔ چھوٹا گوشت اج کل لبھ نہیں رہیا، تینوں کون کھوا رہیا گوشت؟ تینوں کون کھوا رہیا؟ ہیں؟ بابا جی، جے اسی ایڈی مہنگائی چ چھوٹا گوشت کھا رہیا؟ بابے ایتھے دال نوں تڑکے لا رہے، توں چھوٹے گوشت کھاویں۔ ہیں؟ ایڈا توں لاڈلا، کی کھانا اے ہور؟ بابا جی، جے اسی بریانی منگا کے کھاندے، سانوں اوہدا ذائقہ نہیں آؤندا۔ جے بابا جی اسی کوئی فروٹ لے کے کھاندے آں، سانوں اوہدا ذائقہ نہیں آؤندا۔ فروٹاں دے ذائقے بند ہو گئے، بریانیاں دے ذائقے بند ہو گئے۔ ہاں جی بابا جی۔ دے ذائقے بند ہو گئے۔ جی بابا جی۔ تے ہن کی چاہنا کہ بابا تیرا ذائقہ کھول دیوے؟ ہاں جی بابا جی، ہاں جی، ہاں جی۔ اوئے آ گئے، آ گئے، صحیح جگہ تے آ گئے۔ چنڈی سائیں۔ جی بابا جی۔ اوئے ذائقہ پھڑا پچھوں۔ آ گئے ذائقے بابا جی۔ ذائقے، توں آویں بابے ڈوئی کول۔ لو بابا جی، آ گئے ذائقے۔ اے لے۔ کر ایہدے دو گھٹ، تینوں پتہ لگے کہ تیرا ذائقہ واپس آیا کہ نہیں آیا۔ بابا جی، ایہہ پی کے ذائقہ آ جائے گا؟ اوئے پی تے سہی۔ اوئے۔ کی ہویا ای؟ بابا جی، ایہہ تے پٹرول اے۔ کیوں، فیر تیرا ذائقہ واپس آیا کہ نہیں آیا؟ ہیں؟ ایہہ تے ہے بابا جی۔ ذائقہ واپس آ گیا؟ آ گیا بابا جی۔ اوئے، ایہہ توں دو گھٹ تھلے سٹے نیں پٹرول دے۔ ہاں جی۔ 1000 روپیہ دے بابے نوں۔ ایہہ کی گل ہوئی بابا جی، 1000 روپیہ کر دئیے؟ پٹرول لوکاں دیاں موٹر سائیکلاں تے نہیں ہیگا، اسی تینوں ایتھے پیان ڈئے۔ 1000 روپیہ نذرانہ دے جا، تیرے ذائقے واپس آ گئے نیں۔ اچھا جی بابا جی۔ چلا جا، چلا جا۔ ایہہ لو بابا جی، 1000 روپیہ جی۔ چنڈی سائیں۔ جی بابا جی۔ 1000 پھڑ۔ بابا ڈوئیاں آلا، بابا ڈوئیاں آلا۔ بابا جی، ہن تے نہیں ذائقے جان گے؟ نہیں ذائقے جان گے بچیا، جا۔ بابا جی دے ملنگ، بابا جی، بابا جی۔ ذائقے آ گئے پتر، واہ واہ، واہ واہ۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ بس، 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 بابا جی کول پہنچ گئے۔ بابا جی، بابا۔ خیر ہووے، خیر ہووے۔ اوئے، دکھ دا ای اوئے، ایدھرلے نوں ہتھ لا لا اوئے۔ بابا جی، بابا جی۔ اس دور چ اینا ہاسری ڈالر ایہدے گھر چھپدا اے؟ کون اے؟ بابا جی، تسی پچھانو کون اے؟ اوئے بابے ڈوئیاں آلے نوں ازمان اے۔ ایہہ جدوں ایتھے توں قدم رکھیا، ہاں جی۔ اسی تینوں اودوں ای پچھان گئے ساں۔ کی بابا جی؟ ایہہ تیری دادی اے۔ اوئے ہوئے، نہیں بابا جی، غور نال پچھانو کون اے؟ اوئے میں پچھان لیا، میں پچھان لیا اے۔ کون اے بابا جی؟ ایہہ تیری والدہ ماجدہ۔ ہائے بابا جی، نہیں، میری بیوی اے۔ ہیں؟ ایہہ کاکا، ایہہ ویاہ قتل دی صلح چ ہویا سی؟ بابا جی، لو میرج کیتی سی ایہدے نال، لو میرج۔ او پہلے تینوں میرے کول آ کے کوئی تمیز لینا چاہیدا سی۔ اوئے تینوں تمیز ای نہیں، لو میرج کتھے کری دی اے؟ دس، ایہہ کیہڑے درخت توں پھسائی او؟ بابا جی، ہوائی چیزاں چمبڑ گئیاں نیں، چنگی بھلی سی بابا جی۔ اینوں؟ ہاں جی۔ ہوائی چیزاں چمبڑ گئیاں اینوں؟ ہاں جی بابا جی۔ ایہہ ہوائی چیزاں دا کی دماغ خراب ہویا؟ کی مت وج گئی تہاڈی، کتھے کتھے چمبڑن لگیاں نیں؟ اوئے کوئی نہیں، ہوائی چیزاں ہون، یا زمینی چیزاں ہون، اسیں ساریاں ایتھے حاضر کر لواں گے۔ بابا جی، بابا جی۔ بابا جی، کرکٹ کھیڈدے رہے، تہانوں اینیاں سٹاں لگیاں؟ اوئے بابا جی۔ تینوں نہیں پتا بابے کتھوں کتھوں دکھدے نیں۔ اکثر ساڈی جناں نال فائٹ ہو جاندی اے۔ اچھا جی بابا جی۔ ہاں۔ بابا جی، بس آہ کسے طریقے نال ہوائی چیزاں کڈھ دیو بابا جی۔ اوئے کڈھ دینے، کڈھ دینے۔ اچھا۔ واہ واہ۔ بڑی اچار دی پھاڑی ورگی بڈھی لئی کتے۔ بابا جی، لو میرج اے، عشق فل ہویا تے فیر ویاہ کیتا اے۔ بابا۔ ہاں جی۔ میں تیرے چ کریلے پا کے کھا جاں گی۔ واہ، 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 بڑی خوش خوراک تیری بیوی اے۔ بابا جی، بڑی سریلی اے، تہانوں کی دساں میں۔ میں کی سمجھاں، عفشاں نوں جن چمبڑے نیں؟ نہیں، نہیں بابا جی۔ میرے کول کیہڑی توں لتا لے کے آ گیا، بڑی سریلی اے۔ ایہہ کیہڑی حمیرا ارشد اے جیہڑی سریلی اے؟ جے سریلی ہوندی تے جن ایہدے نیڑے نہ آندے۔ بابا جی، غور نال ویکھو، ایہدیاں اکھاں چ اکھاں پاؤ بابا جی۔ اوئے نہیں، اسیں دھیاں بھیناں والے ایہہ کم نہیں کر سکدے۔ بابا جی، ایہہ نہیں میں کہہ رہیا، میں کہہ رہیا تہانوں پتا لگے ایہدے چ کون وڑیا۔ اوئے میں پتا کر لینا کون وڑیا۔ جیو بابا جی۔ کوئی گل ای نہیں۔ بابا۔ ہاں جی۔ میں تیرے چ بھنڈیاں پا کے کھا جاں گی۔ اس طرح بابا بادی ہوندا بابا، اس طرح بھنڈیاں پا کے نہیں کھائی دا بابا۔ بابا جی، بہت سریلے کھانے بناندی اے، تہانوں میں کی دساں۔ جدوں دی ہوائی چیز وڑی ایہدے چ، عطائی چیزاں بنا رہی اے بابا جی۔ کوئی گل نہیں، لکھ دی لکیر وے، کردی اے پیڑ وے، جن میرا ویر وے۔ اوئے جنا، کوئی جگہ جگہ ویکھ کے وڑی دا اے۔ اوئے حاضر ہو جا۔ جیو بابا جی، جیو۔ حاضر ہو جا۔ جیو بابا جی۔ اسیں اوہنوں حاضر کر لینے۔ ایہہ کنے دناں توں علامات نیں؟ بابا جی، تقریباً کوئی دو جمعراتاں ہو گئیاں بابا جی۔ دو جمعراتاں ہو گئیاں؟ ہاں جی۔ تے چل کوئی نہیں، تیسری جمعرات میرا پکا یقین اے جن آپ اک کے ایہنوں چھڈ دے۔ بابا جی، 2 سال ہو گئے نیں ایہنوں، میں نہیں چھڈ سکیا، جن نے گھٹا چھڈنا اے؟ نہیں، نہیں، توں نہیں، ایہنے تینوں کدھرے جان نہیں دتا، کیونکہ تہاڈا میاں بیوی دا بڑا پیار محبت اے۔ ہاں جی بابا جی۔ کیونکہ محبت دی شادی اے۔ اور عشق بابا جی۔ کرتی وی گلی گلی، لاچا وی گلا گلا۔ اوئے جنا، جیو بابا۔ سامنے پیش ہو جا ڈھلا ڈھلا۔ جیو بابا۔ آ جا، آ جا، آ جا۔ وے بابا۔ ہاں جی۔ تینوں میں دال چ پا کے کھا جاواں۔ واہ واہ، ایہہ بابا نہیں، میرے خیال مینوں کچن سمجھن ڈئی۔ بابا جی، اصل ایہنوں سریلیاں چیزاں کھان دا بڑا شوق اے۔ بابا جی، ہوائی چیز ایہدے چوں تسیں کڈھ دیو، 150 ڈوئی بابا جی چڑھاواں گا تہاڈے بابا جی۔ پتر، ہوائی چیز تے توں کدی ویکھی نہیں، میں ہوائی چیزاں بڑیاں بڑیاں ویکھیاں نیں۔ ہیں بابا جی؟ ہوائی رزق تے ایہو جیہی ہوائی چیز میں پہلی وار ویکھی۔ اوئے ہوئے، بابا جی، جدوں ایہدے نال میرا اکھ مٹکا پیا سی نا، ہاں۔ اوہ اکھاں چ اکھاں ایہنے میرے جدوں پائیاں۔ واہ۔ بابا جی، تہانوں میں کی دساں، کی مزے آئے نیں۔ اوئے سارا کجھ دس، بابیاں نوں وی تھوڑے تھوڑے مزے آن گے۔ کیویں عشق ہویا؟ بابا جی، انج کر کے دوسری چھت تے چڑھدی سی۔ ایہہ دوسری چھت تے ہوندی سی؟ ہاں جی۔ اچھا۔ ایدھروں درخت تے میں چڑھنا سی۔ واہ، واہ، واہ۔ ٹاہلی تے۔ واہ۔ اتوں چڑھ کے اک دوجے نوں انج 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 ہتھ لا۔ ایہہ تے پتر لگدا اے بھوتنا تے بھوتنی دے عشق سنان ڈئے نیں۔ بابا جی، دوروں ایہنے انج کر کے چما سٹنا بابا جی، دوروں۔ اچھا، اچھا۔ انج کر کے میں کیچ کرنا۔ واہ۔ مزے آندے رہے بابا جی بڑے۔ بڑی گل۔ اوہ تے ویاہ توں بعد بابا جی، کجھ 6 کو مہینے بعد آہ چیز وچ آئی ایہدے۔ ایہہ پتر پہلے سوہنی سی، بعد چ ساغر صدیقی دی بکری ورگی ہوئی اے۔ بابا جی۔ اوئے دکھدا ای، اوئے۔ بابا جی، دلاں دے بھیت جاندے او بابا جی تسیں۔ دکھدا ای، دکھدا ای چنڈی۔ وے بابا۔ ہاں جی۔ ہائے۔ تینوں میں کریلیاں چ بھر کے کھا جاواں۔ ہاں ہاں، قیمہ، قیمہ، قیمہ بنا رہی بابا جی ایس دفعہ تہاڈا۔ اوئے چنڈی سائیں۔ جی بابا جی۔ اگر گھنٹہ کو ایتھے سٹے کر گئی نا، صرف ایتھے موڑھا ہوئے گا، بابا نہیں ہوئے گا۔ کیونکہ پکے ارادے کر کے میرے چ پتا نہیں کی کی پان ڈئی اے۔ کڑیے، گھبرا نہ، اسیں سمجھ گئے آں۔ جی۔ ایہہ گھر کس دن کلی سی؟ بابا جی، بدھ والے دن وی کلی سی۔ بدھ والے دن کلی سی؟ ہاں جی بابا جی۔ اچھا، توں کی محسوس کرنا کہ کی ہویا ہوئے گا؟ بابا جی، ہویا ایہہ کہ مینوں لگدا کہ خاندان سارا ساڈے توں سڑدا اے۔ تہاڈے کول؟ پورے خاندان چ اکو ای جوڑی مشہور اے بابا جی۔ کیہڑی؟ ایہہ میری تے ایہدی۔ ایہہ جوڑی؟ ہاں جی، لوکی تے سانوں محمد علی زیبا وی کہندے آ۔ اچھا۔ ریمبو صاحبہ وی کہندے آ بابا جی۔ کون؟ لوکی۔ اچھا جی۔ سعود تے جویریہ وی کہندے آ۔ کون؟ لوکی۔ شعیب ملک تے ثانیہ مرزا وی کہندے آ بابا جی۔ کون؟ لوکی۔ اوہ توں لوکاں دی گل کری جانا، تیری بڈھی تے آپ ہر گل تے انکار کر رہی اے، اوہ نہیں من رہی تے لوکی کیویں مندے ہون گے؟ بابا جی، کسے طریقے نال ہوائی چیز بابا جی۔ آئے بابا جی۔ اوئے درد کردا ای اوئے، ایتھے موڈھے تے ہتھ لا۔ تہانوں لگدا کافی سٹاں لگیاں۔ اوئے میں جنات کڈھن گیا سی تے فیر اوہناں نال میری لڑائی ہو پئی نا، تے اوہ مینوں ٹھڈے ماردے رہے گوڈے۔ بابا جی، بس ہوائی چیز کڈھ دیو بابا جی، میں تہاڈا دربار ڈوئیاں نال بھر دیاں گا، ہانڈیاں نال بھر دیاں گا بابا جی۔ او میں جی ٹی روڈ تے ہوٹل کھولنا اے؟ سانوں نذرانہ پیش کریں۔ ہائے بابا جی، میں کی دساں تہانوں؟ نہ دس۔ نہیں، نہیں بابا جی، تہانوں تے دسنا۔ دس۔ بابا جی، جدوں ایہدا میرا ویاہ ہویا، منظر دیکھن والا سی بابا جی۔ میں کہنا کہ پتر، اوہ موت کا منظر ہوئے گا۔ آہا ہا ہا۔ بابا جی، جدوں ایہنوں میں پارلر تے لے کے گیا تے 5.5 لکھ روپیہ دتا ایہدی تیاری دا۔ پارلر والے؟ ہاں جی۔ اوہناں دا بندا سی۔ کیوں بابا جی؟ اوہناں ساری دلہن ڈھاہ کے تے تیار کیتی۔ بابا جی۔ ہاں پتر، دس۔ بابا جی، میں کی دساں، جدوں ویاہ ہویا، ہاں۔ اپنے گھروں انج کر کے ٹری، ایہنے رونا شروع کیتا بابا جی، ساڈے گھر تک روندی آئی بابا جی۔ اوئے پتر، اوہ رونا شکرانے دا رونا سی کہ شکر اے میں وی ویاہی گئی۔ نہیں بابا جی، لو میرج۔ آ، لو میرج۔ محبت بابا جی۔ جدوں چکر آیا ہووے تے لو میرج ہوندی اے۔ 6.5 لکھ دی شرلی چلائی بابا جی اپنے دروازے اگے میں انج کر کے۔ اوئے، جے کتے دلہن نوں بوتل وچ رکھ دیندا تے ایہہ وی شرلیاں دے نال اتے نکل جانی سی۔ کڈھ دینے جن۔ بابا جی۔ کڈھ دینے جن، کڈھ دینے جن۔ بابا جی، کڈھ دیو بابا جی، کس طریقے نال جن کڈھ دیو۔ بس کوئی پیراں دی مٹی نہ چھڈے، کوئی ہلے نہ۔ ایتھے اسی جن حاضر کر دیاں گے۔ نچت نار بجت بن گھنگرو چھننا چھئی ترئی ترام تھئی تیری ترام تھئی۔ ایہہ کتھے تک گئی؟ بننا۔ اوئے چپ کر کے حاضر ہو جا، حاضر ہو جا۔ نہیں آ رہیا بابا جی، کتے کم تے گیا لگدا۔ ٹریفک اے، لیٹ وی ہو سکدا۔ کی ہویا ای؟ بابا جی، آہ ویکھ۔ حاضر ہو گیا۔ بابا جی، ایہہ جن نیں؟ او تیری بیوی تے جن نیں، چنگی بھلی خوش اے، کیوں کڈھان ڈیا؟ اوہو بابا جی، خوش نہیں، اندروں جن نوں چھیڑ رہیا اے۔ اوہ تاں باہر کھلوتا، اندر دوسرا جن اے۔ میں اک جن دے پیسے تیرے کول لینے، دو جناں دے نہیں۔ او بابا جی، کلا ای اے جان کے، کدی ایدھر وڑدا، کدی اودھر جاندا۔ بس، اسی اوہنوں حاضر کر لیا۔ ایہہ ایس حالت چ تاں آیا کہ نہر تے نہان لگا سی۔ اچھا۔ میں منتر پڑھیا تے اوسے حالت چ ایتھے آ گیا۔ اوئے جنا، جنا! کیا حکم ہے میرے آقا؟ ایہہ وی نہیں کہہ سکدا چاہ بنا، میں تیرے توں پینی وی نہیں۔ جنا، او تینوں شرم نہیں آئی؟ اوئے ایہہ معصوم جیہی کڑی، ایہہ بالکل ملوکڑی جیہی کڑی، اوئے او توں ایہدے تے قبضہ کر لیا؟ کیوں کیتا ای قبضہ ایہدے تے؟ قبضہ، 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 قبضہ۔ اوئے تینوں شرم نہیں آئی ایہدے چ وڑن لگیاں؟ نہیں۔ اوئے بے شرما، او کتھوں آیا، کتھے پانی لا رہیا سیں؟ بابا جی، میں روزانہ اوتھوں لنگھدا سی، ایہہ کھلے وال چھڈ کے روزانہ سوندی سی۔ اچھا۔ میں ویکھیا وی ایہدے اگے پچھے، آسے پاسے، اتے تھلے کوئی نہیں ہیگا، ایہدے وچ وڑ جاؤ۔ ہائے ہائے ہائے، جنا گل بڑے توں پتے دی کیتی۔ ہاں۔ اوئے اس معاشرے چ خالی پلاٹ تے کلی عورت تے ہر بندہ قبضہ کرن دی کوشش کردا اے۔ او توں تے فیر جن سیں، تینوں شرم آنی چاہیدی۔ اوئے کھلے والاں تے عاشق ہویا تے میں تے سارا دن کھلے والاں نال ایتھے ذلیل ہو رہیا ہاں۔ مینوں کیوں نہیں چمبڑیا توں؟ ایدھر عاشق ہو گیا بابا جی، اودھر بھاویں کپڑے چکے جانے نیں۔ بابا جی، میں عاشق تہاڈا وی ہیگا واں تے آیا واں۔ عقل کر، عقل کر، اس عمرے اسی ایہو جیہے لو سین چلاندے چنگے لگاں گے؟ جن پرلی سائیڈ تے لگدا، پرل کریم لگدا۔ میرے خیال ارلے پاسے ارل کریم لاندا اے۔ بابا جی، میں ایہنوں وی کھا جاواں گا۔ اوئے توں کھا جاویں گا بابے ڈوئی دے سامنے، بابے ڈوئی دے سامنے، بابے ڈوئی کیوں وڑیا ایدھر؟ میں اک مجبور جن ہاں بابا جی۔ اوئے شکر اے، فل مجبور نہیں۔ جے زیادہ مجبور ہوندا تے پتہ نہیں کیہڑی حالت چ حاضر ہوندا۔ کوہ قاف دے مین روڈ دے اتے میرا گھر سی، پنج مرلے دا بابا جی۔ تے کی ہویا، سکیم چ آ گیا؟ بابا جی، ایہہ گل نہیں، میں اپنے بچیاں دی شوق دے خاطر پتہ نہیں کی کجھ کردا رہیا تے بڈھی دے عیشاں اور اوہدے فیشناں لئی میں پتہ نہیں کی کجھ کردا رہیا۔ اوہ مینوں چھڈ کے چل گئی بابا جی، تے میں کلا رہ گیا بابا۔ ہائے یار، کی ہو تے میں کی کردا فیر؟ جدوں میں کلا رہ گیا تے میں بازاراں چ، باغاں چ، رستیاں چ، چونکاں چ پھرنا شروع کیتا۔ اوتھے مینوں ایہہ خواتین کھلیاں والاں چ نظر آئی، نہ ایہدے منجے دے اگے، نہ کوئی پچھے، نہ کوئی آسے، نہ کوئی پاسے ہیگا سی۔ میں کہیا، جنا، میں وی کلا، ایہہ وی کلی، وڑ جا ایہدے وچ، وڑ جا۔ بابا جی، ایہہ میرے توں مجبور ہیگا، میرے توں زیادہ پریشان اے، ایہنوں وچ ای رہن دیو بابا جی۔ بس پتر، آپس دوویں معاملہ طے کر لو وی سوئی گیس دا بل توں دے دیا کریں، بجلی دا ایہہ دے دیا کرے۔ بابا جی، ایہنوں کہہ پریشان نہ ہو، اس مکان دا ایہنوں میں رینٹ بھیجدا رہواں گا۔ اوئے خانہ خراب دیا پترا، بڈھی تیری کنی کو تیرے نال لڑ پئی سی، اوہ جان لگیاں اپنے کپڑے تاں اوہنے کھڑنے سی، تیرے وی نال لے گئی۔ ہائے بابا جی۔ اوئے دس، ایہہ چوں نکلنا کہ نہیں نکلنا؟ بابا جی، میں نہیں نکلنا۔ توں نہیں نکلنا؟ نہیں نکلنا۔ اوئے تینوں بابا ڈوئی کہہ رہیا نہیں نکلنا۔ بابا جی، نہیں نکلنا، نہیں نکلنا بابا جی، میں ایہہ چوں نہیں نکلنا۔ اوئے نکل جا ایتھوں، انجینئر، ڈاکٹر، کڈے کڈے کامیاب بندے نکل گئے نیں، توں وی نکل جا۔ بابا جی، ایہدے چوں نکل کے میں کتھے جاواں گا، کتھے وڑاں گا؟ اوئے کوئی ویہلا، کلا کارا بندہ ویکھ تے اوہدے چ وڑ جا، اس معصوم دا پچھا چھڈ دے۔ جی او بابا جی۔ ویہلا، کلا، آوارہ۔ بابا جی، بابا جی، بابا، بابا، بابا۔ بابا جی، بابا جی، کی ہویا بابا جی؟ تیرا کوئی چنگا جیہا بابا واقف ہے؟ کیوں جی؟ ایہدا جن میرے چ وڑ گیا ای۔